صلی علی محمد، سارے پڑھو صلی علی کریمنا، صلی علی محمد۔ میرے دوستو، حضرت یوسف علیہ نبی جنا علیہ السلام برقع پا کے مسکران دے پہنے، یا اللہ میں تیری قسم قدرت تو صدقے جاواں، یا اللہ تیرے فیصلے تو صدقے جاواں، تیری حکمت دی سمجھ کسے نو بھی نہیں آئی۔ سارے لوگ کوشش کرتے رہنے حکمت دی سمجھ آ جاوے، لیکن یا اللہ سمجھ نہیں آئی۔ ادو ہیرے قیمت پہ پوانا ہے، ادو سوتر دیاں ہٹیاں مول پہ پوانا ہے، ادو پردہ پہ بنانا ہے، ادو کنویں وچ پہ سٹوانا ہے، ادو پائیاں تو چنڈا پہ مروانا ہے، ادو ذکر قرآن وچ پہ کروانا ہے۔ حکمت، رب دی حکمت، سبحان اللہ۔ حضرت یوسف علیہ نبی جنا علیہ ادو اے واپس گئے، فرمایا وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ۔ ادو روندے روندے کرتے نال خون لا کے، ایک بھیڑیے دا خون لا کے، نیدے نال کپڑا بن کرتا بن کے، شام دے ٹائم دوتے روندے روندے اپنے بابے دے کول ہے اور فراڈ کر کے کہندے نے بگیاڑ کھا گئے۔ حضرت یوسف علیہ نبی جنا علیہ السلام دی ایک گل سن کے حضرت یعقوب نے جڑے الفاظ استعمال کیتے رب نے قرآن بنا دیتا، فرمایا فصبر جمیل، صبر ہی سونی چیز ہے، صبر کرو۔ فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ حضرت یوسف علیہ نبی علیہ السلام سودا ہو گیا، عزیز مصر نے خرید لیا، نال لے کے گھر جا رہے ہیں۔ عزیز مصر گھر جا کے اپنی زوجہ نو کہندا ہے، فرمایا وقال الذي اشتراه من مصر لامرأته۔ حضرت یوسف عزیز مصر دے محل وچ پہنچ گئے نے، عزیز مصر دی بیگم نال گل ہو رہی ہے، کہندا ہے اے میری زوجہ، اے میری بیگم، اکرمی، عزت کری۔ کیا کیا پتہ چلیا کہ عزت والیاں دی عزت کرنی پوندی ہے۔ اے اون تو کھپانے پہ ہوئے کہ کیوں کھڑے ہوندے ہو، کیوں درود پڑھ دے ہو، کیوں انگوٹھے چم دے ہو، کیوں پریشان کر دے ہو۔ اے تو اون پریشان ہوئے ہوئے اور جنہ دی عزت رب بناوے، رب انہاں دی عزت کروانا ہے۔ عزت، میرے نبی پاک نے ایک حدیث پاک وچ فرمایا کہ عزت والا عزت کردا ہے، کمینہ عزت نہیں کردا۔ حدیث ہے عزت والا عزت کردا ہے، اور کمینہ جیڑا دل دا کمینہ ہوئے، جیڑا نیت دا کمینہ ہوئے، جیڑا ایمان کے حوالے نال کمینہ ہوئے، او ماں تے کے، باپ تے کے، استاد تے کے، او نبی دے ادب دے بھی جھگڑے کردا ہے۔ نبی دا ادب کیوں کر دے ہو، کھڑے کیوں ہوندے ہو؟ میں آکھدا کہ تسی جاؤ سکول دے اندر، استاد جاندا ہے تے 70 لڑکا ہوندا ہے، کھڑا ہو جاندا ہے، 8 پیریڈ لگدے نے۔ میں آخدا رہنا بھی دیہڑی 8 واری تو ایک کلاس کافر ہو جاندی ہے نا، جو ادب کردے نے استاد دا کھڑے ہو جاندے نے۔ اگر انج فتوی شروع ہو گیا تو پھر کوئی مسلمان تا رہنا ہی کوئی نہیں دنیا دے۔ نبی پاک دا ادب واجب ہے، فرض ہے، اور با ادب با مراد، بے ادب بے۔ فرمایا کہ اکرمی، عزت کرنی ہے، مسواہو۔ فرمایا حضرت یوسف دے متعلق وہ پیا کردا ہے عسا ان ینفعنا۔ ایک عام لوگ مسئلہ کرتے ہیں بھئی کوئی نفع نہیں دے سکتا، نفع نقصان دی مالک رب دی ذات ہے۔ اے ویکھو ایک کافر بنے پے نے، فرمایا عسا ان ینفعنا۔ حضرت یوسف دے متعلق عزیز مصر بیوی نو کہنا پہ مینوں ان معلوم ہوندا ہے اس دے ذریعے سانو وچ مصر والیاں نو نفع ملنا ہے،
اللہ رب العالمین فرماندے نے نفاتے ملنا ہے کنان وچوں بھی بوریاں چا کے لوگ مصر دا راہ پہ ڈھونڈدے نے. مصر دا ایسا بادشاہ ہے جیڑا بھی بوری لے کے آ جاوے کنک دے دانیاں دی بھر کے دے دیندا ہے. حضرت یوسف علیہ نبی جنا علیہ السلام نے متعلق اسا ينفعنا او نتخذہ ولدا یا ساڈی اولاد کوئی نہیں. اے تھانوں پتہ ہے کہ عزیز مصر نامرد ہے, ہو سکتا ہے اسی اس نو اولاد بنا لی ہے. وَكَذَلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ اساں انیار حضرت یوسف نو قرار دیتا, اتو دی حکومت دیتی, اقتدار دیتا. فرمایا وَلِنُعَلِّمَهُ اساں علم عطا کیتا. ہن اپنے ایمان نال دسو اپنے بابے دی گود وچوں نکل کے 3 دن تے 3 راتاں دا چلا خوہ وچ جا کے کڈیا, خوہ وچوں نکل کے مصر بازار وچ پہنچ گئے, مصر بازار وچوں نکل کے اگر عشق دے معاملے دے قیدی ہو گئے. حضرت یوسف نو سکول جانے دا ٹائم نہیں ملیا, استاد دے سامنے دوزاں نو بہنے دا وقت ہی نہیں ملیا. رب پہ اعلان کر دینے خیال کرنا نبی دا کوئی استاد نہیں ہوندا, نبی دا استاد رب خود ہوندا ہے. وَلِنُعَلِّمَهُ مِن تَعْوِيلِ الْأَحَادِيثِ اساں خواب دی تعبیراں دا علم دینا ہے. فرمایا تے انج نہ سمجھنا اے استاد تو بغیر میری طرف تو بالکل ٹائم تھوڑا ہے. واللہ غالب علی امرہ یہ تو دیکھ لیا نا ساری دنیا کی حکومتاں مایوس ہو گئی ہیں, اجے تک لاشاں نہیں نکلیاں کوٹھیاں تلوں. یہ تو ویکھ لے وہ سپر پاوراں کئی کٹھیاں ہوئی نے جیڑیاں جھوٹھی سپر پاور دا دعویٰ کردے نے, وہ سب اکٹھے نے لیکن رب دی پکڑ تو کوئی چھڑا سکدا تے رب دی شان. فرمایا کہ واللہ غالب علی امرہ اللہ دی ذات ہر امر تے غالب, ہر کم تے غالب, ہر پروگرام تے غالب. او چاہے تے چڑیاں دے کولو ہاتھی مرا چھوڑے, او چاہے تے مچھر دے کولو فوج مرا دے وے, او چاہے تے اپنے گھروں تلے دفن کرا دے. واللہ غالب. یارو یقیناً اس بازار وچوں گزردے ہویا یوسف علیہ السلام نو یاد آندا ہو سی یا اللہ اج تے مصر دا سب کنٹرول میرے ہاتھ وچ ہے. اے اوہی بازار ہے جتے بردا بن کے تو مینوں وکوایا ہے. اسے بازار دے وچ میرا سودا ہوندا رہے, اسے بازار دے وچ میں آوازاں واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون. اے نماز کے بعد اللہ یا رسول اللہ اس گل نو ایتھے روک لو. حضرت یوسف علیہ السلام دے اوتے حملہ ہویا, زلیخا کوٹھے وچ لے گئی, سپیشل ایک محل اس نے بنوایا اسی گل واسطے جس دے 7 دروازے لائے, 7 رستے بنائے, 7 ڈیوٹیاں بنائیاں. حضرت یوسف علیہ نبی جنا علیہ السلام 7ویں کوٹڑی دے اندر بیٹھے ہوئے نے, لیکن میں صدقے جاواں پاک دامناں دی پاک دامنی نو رب نے کیویں قائم رکھیا ہے, کتنا رب دا کرم ہے. حضرت یوسف علیہ نبی جنا علیہ السلام ارادہ کر دینے یا اللہ ایک اے چاندی ہے, یا اللہ اے چاندی ہے میں تیری رضا چاہنا, اے گناہ چاندی ہے میں رضا چاہنا, اے یا اللہ اے اس جڑا نا مالک جس نے میری بڑی عزت کیتی ہے, مینوں بڑا مقام دیتا ہے, اے اس دے گھر وچ گناہ کرانا چاہندی ہے, میں تیری رضا چاہنا. آواز آندی ہے اے میرے پیارے نبی پھر انتظار کیوں کردا ہے, کھڑا ہونا تیرا کام ہے, دوڑنا تیرا کام ہے, تالے توڑ کے دروازے کھول دینا ہے میرا کام ہے. ایک منظر آیا, حضرت یوسف علیہ السلام 6 دروازے کراس کیتے, 7ویں دے قریب پہنچے تے پیچھے کرتا پکڑیا, کرتا پھٹ گیا. 7ویں دروازے عزیز مصر بھی آ گیا.
تے فوری طور دے فرمایا کہ قالت ما جزاء من اراد باہلک سوءا الا ان یسجن او عذاب علیم۔ میرے دوستو، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی عظمت، میرے آقا دا مقام، میرے آقا دی عظمت، حضرت یوسف دی شان، جیڑے ویلے حضرت یوسف دا کرتا پکڑے ہوئے ہے، کرتا پھٹے ہوئے ہے، عزیز مصر آ گئے، وہ عورت کہندی ہے اس دی کیڑی سزا ہوئے؟ جیڑا تیرے گھر وچ تیری عزت وچ جیڑا نا خیانت کرے اس دی کیا سزا ہے؟ ایک روایت میں جانا ہے کہ اس نے نیام میں تلوار کٹی۔ حضرت یوسف علیہ نبی جنا علیہ السلام انتظار پہ کر دینے رب کی کر دے سبحان اللہ۔ او جیڑا کھوں چو کٹوا کے، جیڑا بازاراں چو پھرا کے، جیڑا محلہ بچاؤن والا ہے، اس دا کی پروگرام ہے اور اس دا کی منصوبہ ہے؟ تھانوں پتہ ہے ایسیاں عورتاں جیڑیاں بدماش عورتاں ہوندیاں نے، غدار عورتیں ہوندیاں نے، اپنے گھر والاں دی خیانت کرن والی ہوندیاں نے، او اس طرح کامیاب نہ ہون، او بلیم لگاندیاں نے، او تہمت لگاندیاں نے۔ اج بھی یہی طریقہ ہے ایسی غدار عورتاں دا۔ میں صدقے جاواں نیام وچوں تلوار پہ نکل دی ہے، ادو ایک عورت 7 سال دا 7 مہینہ دا بچہ، 6 مہینہ دا بچہ اس دی گود دے اندر ہے، تلوار پوری نیام وچوں نہیں نکلی، بچہ ماں دی گود وچ کھڑا ہو گیا۔ اوے عزیز مصر، خیال کری تلوار چلاون تو پہلے ویکھتے صحیح، پہلے ویکھتے صحیح۔ اکے کی ہویا؟ فرمایا وشاہد شاہد من اہلہا، وہ بولے تھے کہنا ہے کہ ان کان قمیصو قد من قبل، جیڑا کسی دی ہتھی پوندا ہے اس دا سامنے کرتا پھڑدا ہے تے جیڑا دوڑدا ہے اس دا پیچھے کرتا پھڑدا ہے۔ معصوم بچہ کہنا ہے اوے عزیز مصر، اگر اگوں کرتا پھٹے ہوئے ہے تیری بیوی سچی ہے، اگر پیچھے کرتا پھٹے ہوئے ہے تے اللہ دا نبی سچا ہے۔ اچھا بولو ان لوگاں نے معاف نہیں کسے نو کیتا۔ حضرت یوسف تے بلیم لگیا، حضرت موسیٰ تے بلیم لگیا، اور جس خاتون اور جس اماں عائشہ دا نکاح رب نے عرشاں تے پڑھیا اس نو معاف نہیں کیتا۔ لیکن فرق یہ ہے، فرمایا کہ دلاں دا سہارا تے اکھیاں دا تارا ہے۔ نال موازنہ بھی کر دیا ہو، اس مولوی دی تقریر دا جواب بھی نوٹ کر دے رہا ہو۔ اے تے کہندے نے نبی ساڈے جیسا، نبی ساڈے جیسا، اگر نبی ساڈے جیسا ہوندا تو 6 مہینہ دے بچے نو بولن دی کیڑی لوڑ ہے؟ فرمایا ادو میرے نبی پاک دے حرم دے تے بہتان لگ گیا۔ حضرت عائشہ صدیقہ دی پاک دامنی تے فرمایا دلاں دا سہارا تے اکھیاں دا تارا ہے، دساں کے دساں نو آقا کتنا پیارا ہے۔ تو تہمتاں لانا ہے، تو اعتراض کردا ہے، تو تنقیس کردا ہے، تو نقص تلاش کردا ہے، دساں میں تو کیڑا سانو مدنی پیارا ہے۔ کیوں؟ ساڈی ہر ویلے سنن دا صدا، اساں سارے تو چنگے رہ گئے۔ جڑے ویلے آخ تیری مرضی ہے المدد یا رسول اللہ، اللہ دی قسم ہر ویلے ساڈی سنن دا صدا، اساں سارے تو چنگے رہ، سارے آکو ہر ویلے ساڈی سنن دا صدا، اساں سارے تو میٹھا مدنی دیتا ہے خدا، اساں سارے تو چنگے رہ گئے۔ حضرت سیدنا یوسف علیہ نبی جنا علیہ السلام جیل پہنچ گئے،
بچے دی گواہی ہو گئی، فیصلہ صحیح نہیں ہویا، غیرت منداں والا فیصلہ نہیں کیتا، اس نے بغیرتاں والا فیصلہ کیتا۔ حضرت یوسف جیل پہنچ گئے۔ حضرت یوسف جدو جیل وچ پہنچے، قیدیاں نے ویکھیا اور بھی بڑے قیدی نے، لیکن میں صدقے جاواں کھانا جدو آندا ہے او پاکاں دی اولاد پاک ہوندی ہے، دو لقمے کھاندے نے تے کھانا پورے قیدیاں وچ تقسیم کر دیندے نے۔ قیدی کہندے نے بڑے بڑے مجرم قیداں وچ آئے، بڑے بڑے نرم بھی ہو جاندے نے، ایہو جہا قیدی تے ویکھے ہی نہیں، دن روزہ رکھدا ہے راتی عبادت کردا ہے۔ حضرت یوسف علیہ نبینا علیہ السلام خواباں دی تعبیر دا سلسلہ شروع ہو گیا۔ وہ دو قیدی نال جڑے پہلے دن ہی نال گئے تے انہوں نے کولو بنا کے خواب، کئیاں نو عادت ہوندی ہے، کئیاں نو بڑی بھڑی عادت ہوندی ہے خواب بنا کے اگلے نو مطمئن کرنا، حالانکہ بہت برا گناہ ہے۔ حضور علیہ السلام فرماندے نے جو دے دو دانے رب قیامت والے دیہڑے دیسی اس بد نصیب نو جڑا جھوٹے خواب بیان کر کے لوگاں نو لٹدا ہے، لوگاں دے تے ڈاکے ماردا ہے، اس نو رب فرماتی ہے دو جواں دی گنڈ مار۔ وہ آخری جو دے دانا دی گنڈ کیویں؟ یہ تو نہیں ہو سکتا۔ فرمایا اے نہیں ہو سکتا، جھوٹے خواب بیان کرن والے تو بھی جنت وچ نہیں جا سکتا۔ خیال کیتا کرو، خواب سچا ہونا چاہیے۔ خواباں دی تعبیر پوچھنا ہے تے آپ نے دسیا تے وہ چلے گئے تے وقت گزردا عزیز مصر نو خواب آئی۔ اے ہن آخری گل ہے، خواب آئی 7 گائیاں موٹیاں، 7 دبلیاں، 7 تازے سٹے، 7 سکے، وہ جڑے عامل نو بلاوے تو آ کے پتہ نہیں میرے علم تو تے باہر ہے، پتہ نہیں یہ کیسا خواب ہے۔ چلدا وہ کوئی بھی جواب نہ دے سکیا تے اچانک اس دی کھوپڑی وچ گل آئی، او جس نے مینوں جیل وچ خواب دسیا آئی، تعبیر دسی آئی کہ تو بری ہو جاسی۔ اس نے جا کے اس بادشاہ نو آکھیا کہ خواب دیاں تعبیراں اگر پوچھنیاں نہیں تو پھر ایک قیدی ہے جس دا سنیا دینا مینوں یاد نہیں رہا، میں شرمندہ بھی ہاں اس تو۔ انہوں نے فرمایا آئی کہ عزیز مصر نو آکھیں کہ ایک بے گناہ قیدی تیری جیل دے اندر ہے، بے گناہ ایک ہے، وہ مینوں گل یاد نہیں رہی، تے اگر تو چاہویں تے میں خواب پوچھ کے گیا، خواب پوچھیا دسیا واپس آیا، جدو خواب دی تعبیر سنی نا وہ بڑا مطمئن ہویا، کہندے جلدی جا، ایسے بندے دی قید نہیں ہونی چاہیے، ایسے بندے نو آزاد ہونا چاہیے۔ اور نبی وچ تے بندے عام بندے وچ فرق ذرا غور فرمانا۔ حضرت یوسف علیہ نبینا علیہ السلام اسی تے جڑا نا کوئی پوچھن ٹر جاوے، اسی پوچھن سانو جیل وچ کوئی پوچھن آ جاوے، اسی آکھدے تو دنیا دے اندر ہور تے کوئی ہے ہی کونا، کتنی تو شفقت کی تھی۔ حضرت یوسف علیہ نبینا علیہ السلام جیل دے اندر وہ بندہ آیا، کہنے جی بادشاہ نو خواب آئی ہے، پہلے تو میں معذرت کردا ہاں تھوڑا پیغام نہیں دیتا، تو پھر میں عرض کردا ہاں خواب دی تعبیر ہے اور خواب دی تعبیر بیان ہوئی۔ پھر بادشاہ نے آکھا جاؤ بلا کے لاؤ۔ حضرت یوسف علیہ نبی جنا علیہ السلام بلاؤن واسطے آیا، قید بھی ختم، تھوڑی آزادی بھی ہو گئی، جیل تو بھی فارغ ہو گیا، آؤ۔ لیکن حضرت یوسف علیہ السلام نے فرمایا میں قید وچوں 7 سال گزر گئے نے، 7 سال دی راتاں گزر گئی نے، میں قید وچوں میں جیل وچوں باہر قدم نہیں رکھنا، کہ کدوں تک نہیں رکھنا۔ حضرت یوسف نے فرمایا جا کے عزیز مصر نو آکو مصر دیاں 40 عورتاں نو بلاؤ، زلیخا نو بلاؤ، انہاں دی انگلیاں دے زخم ٹھیک ہوئے نے یا نہیں ہوئے، انہاں کولوں پوچھو یوسف سچا ہے یا زلیخا سچی ہے، میں قید وچوں باہر نہیں آنا۔ عزیز مصر، اے جڑا عزیز مصر ہے نا زلیخا دا خاوند اے ہور ہے، اس وقت دا بادشاہ ہور ہے، اے دو نے خواب دوسرے بندے نو آئیے، اس نے جا کے دسے تو اس نے پتہ نہیں بھی کیا معاملہ ہے۔ اس نے پوچھا گل کہ اس آ کے 40 عورتوں نو بلاؤ، جدو 40 عورتیں آئیاں زلیخا آئی، فرمایا وقال الملک اتونی بھی،
ہن گل میں بھی آخری کروں تے گل اتنے بھی آخر تے پہنچ گئی. حضرت یوسف دا ذکر ہو رہا, 40 عورتاں بھی آ گئیاں, زلیخا بھی آ گئی. تے اس بادشاہ نے پوچھا فلما جاءه الرسول قال ارجع الى ربك فاسأله ما بال النسوة اللاتي قطعنا أيديهن إن ربي بكيدهن عليم. او بادشاہ نو جواب پہ ملدا ہے, عورتاں دے کولوں پوچھو کتانا جنہاں دے ہاتھ کٹے گئے نے, او ہاتھ کٹن دا پروگرام کیوں بنیا, دعوت کیوں دیتی گئی, او کی معاملہ ہے. جدوں عورتاں آئیاں تے انہاں نے آکھیا معاملہ یہ ہے کہ اساں اعتراض کیتا بیوی عزیز دی ہوئے تے عاشق غلام تے ہوئے, ایک گل جچدی نہیں, اتوں اساں اے بنایا تے وچوں ساڈا دل ہے کہ سانو بھی یوسف نظر تے آ جاوے. اتو اے فراڈ رکھیا, وچوں اے نشانہ رکھیا, رب نے سانو بھی محروم نہ کیتا. زلیخا نے دعوت دا اہتمام کیتا اور ساریاں نو چھریاں بھی دے دتیاں, فروٹ بھی دے دیتا. اندر جا کے آکھیا لجپالا ذرا اپنا حسن و جمال سامنے رکھ کے تو گزر کے تا جانا, میرے ویڑے چو ایک باری گزرتے صحیح. حضرت او عورتاں پہ دستیاں بادشاہ نو جدو گزرے نا تے اساں ناشپاتی سیب کٹدیاں پیاں, ہوش وچاں, کوئی شراب کوئی بھنگ دا معاملہ نہیں, ہیروئن تے بڑی بعد وچ ہے, اور کوئی ایسا معاملہ نہیں. جدو سیب دے تے چھری سیب دی بجائے انگلیاں پیاں کٹی دیاں نے تے ساڈے منہ وچوں نکلے بشر نہیں ہے تے کوئی نور ہے. اے کوئی نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے نو جنہاں نے ویکھیا انہاں نے بشر نہیں آکھیا. اللہ دی قسم ساری زندگی صدیق اکبر نے نبی نو بشر نہیں آکھیا, ساری زندگی حضرت فاروق اعظم نے بشر نہیں آکھیا, ساری زندگی علی نے بشر نہیں آکھیا. نبی پاک جدو ٹردے نے صحابہ انت شمس انت قمر, ان شمس سورج نو آکھدے نے, قمر چند نو آکھدے نے. انت شمس انت قمر انت نور فوق نور انت لا شکا محمد انت مفتاح الصدور. او تے چند آکھدے نے, او تے سورج آکھدے نے. اے بعد وچ جمن والا بد نصیب ہے جیڑا بشر دے رٹے لاندا پھردا ہے. انہاں عورتاں نے کہا اساں ہاتھ کٹ لے. اکے ہاتھ کیوں کٹی وے؟ اکے جدو حسن یوسف نو دیکھیا سانو خبر ہی نہیں, سانو پتہ ہی نہیں. اللہ دی قسم انگلیاں کٹیندیاں جاندیاں نے, حسن یوسف سامنے سانو پتہ ہی نہیں لگیا. اے انہاں عورتاں ڈیری دتی کہ کدی تھانوں بھی شہادت دینی پوے تو سچی شہادت دیتی کرو. برادری نو راضی کرن واسطے انج کوڑا قرآن نہ ٹھوکی گئے کرو, سچی گل کرنی چاہیے. زلیخا کو بادشاہ نے پوچھا ہن تو دس آخری جڑا ہے نا تیری گل تے میں فیصلہ کرنا. او کہن لگی کہ قالت امرأۃ العزیز, عزیز بیوی بولی کہ کیا آخ دیے الان حصحص الحق, ہن میں چھپاواں تمی چھپدا نہیں, ہائے ہائے ہن میں چھپاواں تمی گل چھپدی نہیں. ہن سورج چڑھیا ہویا کون چھپا سکدا ہے؟ اج صداقت یوسف دا سورج چڑھ گیا. او پہ آخ دیے زلیخا فرمایا حصحص الحق انرا عن نفسه, میں خود اس نو برگلایا, میں اس دے تقدس تے حملہ کیتا, میں اس دی پاک دامنی لٹنا چاہا, لیکن وَإِنَّهُ غلطے ہوئے جڑی مخالف بھی تسلیم کرے. فرمایا وَإِنَّهُ لَمِنَ الصَّادِقِينَ. حضرت یوسف علیہ السلام جیل وچ بیٹھے نے, اے دربار وچ فیصلہ ہو رہا ہے. جبرائیل کدی جیل وچ جانا ہے, کدی دربار وچ جانا ہے. حضرت سید الملائکہ جبرائیل کہندے نے اے یعقوب دے بیٹے, اے اسحاق دے پوتے, اے ابراہیم دے پڑپوتے مبارک ہوئے, اج تہاڈی صداقت دا سورج طلوع ہو گیا.
حسل حق حق ظاہر ہو گیا، ہن چھپانے دی گنجائش نہیں۔ زلیخا کہندی ہے میں جھوٹی ہاں، یوسف سچا ہے۔ یہ ساری گلاں دا نچوڑ آخری گل فرمایا بن تو غلام سونے نبی سرکار دا، یوسف دا ذکر بھی نال نال، حضرت آمنہ دے لال دا ذکر بھی نال نال۔ فرمایا بن تو غلام سونے نبی سرکار دا، بالن نہ بنے وے دوزخ دی نار دا، نیتے ملسیا سخت سزا، اساں سارے تو چنگے رہ گئے، میٹھا مدنی دیتا ہے خدا، اساں سارے تو چنگے رہے۔ میرے دوستو حضرت یوسف دی صداقت دا سورج چڑھیا۔ میرے آقا جدو فتح مکہ، میں تہاڈے نال وعدہ کیتا ہے فتح مکہ دے موجود ہوتے میں عرض کرساں، میرے آقا جدو کعبے دے اندر موجود ہوئے آپ نے اعلان فرمایا اوے مکے والےو اج میں تانوں معاف کیتا ہے جویں مصر وچ یوسف نے بھائیاں نو معاف کیتا ہے۔ اللہ تعالیٰ میری اور تھوڑی اس حاضری نو قبول فرمائے۔ یار زندہ صحبت باقی، آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔